السلام علیکم جی۔ یوسف جی، السلام علیکم۔ جی میجر صاحب، بسم اللہ، جیویں آئے۔ سر، میں کی عرض کرنا پہلاں۔ جی، بسم اللہ، بسم اللہ میجر صاحب۔ سر، اج ایہدا لفظ تے بڑا زبردست چنیا۔ اچھا۔ تے ایہدے بڑے میرے ذہن چ بڑے پہلو میں آندے سن تے۔ ٹھیک ہے۔ لیکن اوہ جناب نے جدوں اوہ پہلا کلام لایا نا، ہاں ہاں۔ تے اوہدے اک مصرعے تے آ کے تے میری سوئی اڑ گئی اوتھے۔ اچھا۔ جی۔ ہاں ہاں۔ اوہدے وچ شاعری دے وچ اک گل اوہناں نے کہی، ہاں، کہ غلام فریدا اوہدیاں اوہ جانے۔ ہاں ہاں۔ مینوں اپنا آپ نبھاون دے۔ واہ، واہ۔ ایتھے آ کے سر میری سوئی اڑ گئی۔ اڑ گئی ہے، کیا بات ہے۔ بالکل جی۔ تے فیر ایہہ نکتہ کی ہے؟ ایہہ مینوں جو سمجھ آ گئی نا بھئی، میرا خیال ہے، باقی ساڈے آن والے متر وی بڑی اچھی روشنی پان گے، بڑے گنی گیانی لوک نیں۔ میں اپنی سمجھ بوجھ دے مطابق ایہہ گل کرنا کہ خیال توں میرا ذاتی خیال ہے کہ اسیں عام طور تے جیہڑی عام زندگی دے وچ، عام لوکائی دے وچ لفظ بولنے آں، جی۔ تے جس طرح تساں وی اپنے گفتگو دے آغاز چ کہیا، ہاں ہاں، کہ یارا خیال کریو، یارا دھیان کریو، ہاں ہاں۔ یارا غور کریو۔ ہاں۔ یا ساڈا کوئی بچی بچہ پہلی واری کتے جاوے، سفر تے جائے تے جیہڑا کوئی بزرگ یا کوئی وڈا بندہ نال ہووے، اوہنوں کہیدا، یارا میرا بچہ پہلی واری چلیا، ایہدا خیال رکھ۔ ایہدا خیال کرے۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ ایہہ خیال دا اک رخ ہے سر۔ ٹھیک ہے۔ تے میرا ذاتی خیال ہے کہ جیہدے ول تسیں خیال کرانا چاہندے ہو نا، اوہ شاید سانوں اپنی ذات دا خیال ہے۔ یا فیر میرا دھیان جاندا ہے شاہ حسین ول۔ ہاں ہاں۔ کہ ربا میرے حال نامحرم توں۔ ٹھیک ہے۔ ہاں جی۔ مینوں تے کوئی لگدا کہ جس خیال نال تسیں ساڈی آگاہی یا سانوں ساڈا دھیان کرانا چاہندے ہو، اوہ غالباً اوہی خیال ہے کہ ربا میرے حال نامحرم توں۔ ٹھیک ہے۔ میں میجر صاحب تہاڈے خیال وچوں ہی خیال لینا نا، میرا ذاتی خیال تے تہاڈے نال ہی ہے، بلکہ میرا خیال وی تہاڈے ول ہی ہے۔ جناب، اساں تے جو خیال جو کڈھنا، اوہ تے کڈھنا ہی ہے، یوسف صاحب۔ ہاں ہاں۔ تے جیہڑا تساں آخر تے آ کے جو بیان کرنا نا، ہاں ہاں۔ جو ایہدا نچوڑ کڈھنا ہے، ہاں ہاں۔ اپنی فہم و فراست نال، اپنے علم نال، اپنی دانش نال، تے جیہڑے میرے علاوہ جیہڑے گنی لوک آن گے، جی۔ میں تے ایہناں لوکاں کولوں، تہاڈے کولوں سکھیا تے کجھ جیہڑا کوئی میری سمجھ چ آندی میں گل کرنا۔ میرا یار اس خیال توں اپنی ذات دی پہچان سب نالوں زیادہ ضروری ہے کہ اسیں اپنی ذات دا خیال کنا کرنے آں۔ اچھا، اس طرح ہے میجر صاحب، ایہہ تے بڑی سوہنی گل ہو گئی۔ ظاہر ہے تسیں اک گہرے لوک ہو اور بڑی ڈونگھی گل کردے ہو۔ میرے ورگے عام جیہے بندے نوں سمجھن وچ کجھ اوکڑ ہوندی ہے۔ اس طرح کہ ایہہ پچھلے کافی عرصے توں تہاڈے ویاہ ول کئی لوک، کئی پیارے نا خیال دوا رہے نیں۔ دیکھو تسیں، ایہہ میرا خیال کیہڑے پاسے ول کر دیندے ہو تسیں؟ ہاں جی۔ ایہہ وی تے خیال ہے نا۔ ایہہ خیال ہے جی۔ ہاں۔ میں تاں دسدا پیا کہ ایہہ دنیاوی خیال دا ذکر ہے سارا۔ ہاں۔ جیہڑا اسیں کہندے یار ساڈے بچے دا خیال رکھیں، یار جیہڑا تساں ذکر کیتا ہے دوسرے کم دا۔ کتے تہاڈے نال ایہہ مسئلہ تے نہیں ہے کہ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے؟ مجھے سوچتا کوئی اور ہے۔ ہے نا؟ جیہڑا سونیا سنیاری نے میسج بھیجیا۔ سونیا سنیاری نے وی بڑا کمال کیتا، ہاں۔ کہ میں خیال ہوں کسی اور کا، مجھے سوچتا کوئی اور ہے۔ آہو، آہو۔ تے سر، میرا ذاتی خیال ہے، ہاں، کہ ایہہ غالباً ایہدا جیہڑا تساں سانوں توجہ دوائی ہے نا، ہاں، ایہہ شاید سانوں اپنے نفس دی، اپنے ذہن دی، اپنی ذات دی صفائی دا خیال کرن دا ہے۔ کہ جدوں اسیں اپنی ذات دی، اپنے اندر دی، اپنے من دی صفائی کر لاں گے، اوہدا خیال کر لاں گے، تے ساڈا خیال فیر آٹومیٹکلی اوتھے چلا جائے گا۔ نسبتی صاحب نے تہاڈی اقتبا کر لئی، اوہ کہندے پچھے اس امام دے، جو میجر صاحب نے کہیا ٹھیک کہیا۔ جاوید نسبتی صاحب کہہ رہے نیں۔ جیوندے وسدے رہن سر، اپنے گھراں چ آباد رہن، خوش رہن۔ اوہناں دی صحت یابی دی بہت ساریاں دعاواں نیں۔ ہاں ہاں۔ سر، آنے والے متر گنی گیانی آن گے، سناں گے، کجھ ہور سکھاں گے، کجھ تہاڈے کول سکھاں گے۔ جی۔ تے جیہڑا وی ایہدا منطقی نتیجہ ہوئے گا، ہاں ہاں، اوہ جناب دس کے جان گے۔ اچھا، منطق کسے وی کم دی میرے خیال کوئی نہیں ہوندی۔ جیہڑی جدت ہے، جیہڑے مرشد نیں، بابے نیں، اوہ کہندے کہ جو زمانے چ چل رہیا ہوندا، اوہی سچ ہے۔ کیونکہ کل نوں وڈی تے یوسف صاحب، کل حقیقت ہے ہی کوئی نہیں۔ ہاں، کیونکہ کل نوں پتہ نہیں کی ہونا ہے۔ جیہڑا کل دا سچ ہے، اوہ کل دا سچ ہے۔ اج دا سچ جو ہے، اوہ اج دا سچ ہے۔ اج دا سچ ہے سر، جے تسیں تے میں گفتگو کرنے پئے۔ واہ، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایہدے وچ اساں زندہ رہنا ہے۔ ایہو ہی سچ ہے۔ ایہی سچ ہے، ایہی خیال۔ کی خیال اے؟ ایہو خیال اے، ایہو سچ اے۔ ٹھیک اے جی۔ سچ دے پاسے رہو، بس۔ چلو، بہت مہربانی، thank you. اللہ حافظ، اللہ حافظ۔